رسالت نعرہ حیدری بوالِ بلند صلوات پڑھو انج نہیں جی میں گھرانہ لائے کے صلوات ہے اوہ صلوات پڑھو کوئی لمحی مجلس نہیں پڑھنی بانی دی حیثیت حاضر جدہ سجادہ کھڑے پھوپی دی قبر تے راج رنائے باکر دا بابا سجاد آپ رنائے تے ناز سیدہ دی دائی کو بھی روایت سجاد پھوپی دی قبر چھوڑن لگائے دادی اماں وطن تے ٹر جلوں بی بی آدھے سجاد میرا یہ وطن ہے جت رول موئی دی قبر ہے میری جتنی زندگی بچ گئی ہے میں علی دی دھی دی قبر تے گزرے ساں 30 یا 35 سال علی دی دھی دی قبر تے مجاوری کی تھی سی نماز تہجد ٹائم اٹھیا تہجد دی نماز پڑھن دے بعد فریضہ نماز پڑھیا قرآن دی تلاوت کریا دی چڑھیا مشک پانی دی بھریا رستے آندھیا کو پانی پلاویا ایک کافلے کو پانی پلائے میری سین کچھ درم ریون لگے بی بی آدھی میں کو غریب سمجھاوے میں تے شبیر دی نیاز سمجھ کے پلے نہیں دعا منگوش اللہ رات رو گئی ہوئے استباہ کر دی ڈاڑی لائی پئی ہوئے آ بیٹھی علی دی دھی دی قبر تے ترائے دفعہ اٹھن دا ارادہ کی تس اٹھ نہیں سنگی بی بی دی ڈاڑی تو کوئی غریب ہے سڈ میرے سجاد کو تیرے سڈن دی دیر ہے میرے سجاد دی آون دی دیر کوئی نہیں غریب دی کیڑی حالت ظاہر ملی ہوئی ہے مولا باکر کو سڈس پتر دی ڈاڑی چمکا دے شام دے بارو فضا تے گئی موت دی بدلی چھائے میرا پگ دا وارث جلدی وان مت دل ونجس گھبرائے مومن دے دل چ قبر حسین اگر مومن دے جگر چو ہائے دی آواز ناوے کیویں مومن منا پتر دی ڈاڑی چمکا دے نہیں بھول دے وقت شریف آنکھوں سادے پالن آلی مائے ادھے علی دی دھی یاد رکھیں 5 دفعہ صدم حال کوئی نہیں آیا اس بی بی بڑی وفا کی تھی اس سیدان دے نال تیرا نانا ٹرائے میں تیری ماں دے نال بائی کے روندی رہی ہاں تیرا بابا ٹرائے میں نال بائی کے روندی رہی ہاں تیرے بھیرا حسن دے جنازے ہی تیر مارے نے جی میں تو چھکیں دی رہ گئی میں نال چھکویں دی رہ گئی ہاں آج 5 بار صدا میں حال کوئی نہیں آیا کن پچھو آواز الہی میرا سلام قبر تو متھا جاؤ کیا دے رات رک گئی آئے نانے سجاد میں سجاد نام آئے باکرہ جائے مندے آئی کی تھی ہے ڈاڑی میں سجاد نام باکرہ آدھے باکرہ آج پتہ لگا سکیاں ڈاڑی ڈھیر پیارے ہو دیان آدھے کیا ولیا آدھے سجاد آدھے لالی لروا آدھے بابے گلائر مل گئی ہے جی بسم اللہ کرام 1000 واری آقا علی دی بی بی قبر پہ متھا جایا آدھے قبر میرا باکر قبر دیا شکرا پھڑا رہا آدھے قبر میرا باکر ڈاڑی لائے پھڑاوے آخری وین کرن لگا میرے بعد مولا دے عزت علی مدہ خان ممبر تے موجود ہیں اور ماتمی عزدارو دنیا تو ڈر گئی فضا دے پترہ کو اطلاع ملی ہے جو تھوڑی ماں شام دے جنگلی پھیران دی ہے دود اٹھایا ہے جو تھا مولا باکرہ آدھے مسافر لذائق دے دئی فران دیا ہے سیادہ دے اپنا لال زاد میرا نادود ہے سیادہ دے تیرا نادود ہے جنازہ پڑے گیا
میاد وطن تلے لیا وطن دلایا علی دی قبر حل گئی ہے آدھے بلا لکار جید جیلے آدھے میاد وطن ویدر آدھے دو جلال چایا چال قدمہ دے فاصلے دے گیا دو واپس آیا